الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ سبحان اللہ۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا، شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ سبحان اللہ۔ رمضان المبارک دا مہینہ اوہ مہینہ ہے جس دے اندر قرآن پاک نازل کیتا گیا ہے۔ سبحان اللہ۔ اج ذکر ایہہ کرنا ہے کہ سارے مسلماناں دا دعویٰ ہے کہ سانوں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے نال محبت ہے۔ دعویٰ تے ہر بندہ کر سکدا ہے، لیکن دعویٰ اپنا جیہڑا ہے اس نوں سچا کر کے دکھانا، ایہہ بڑا محنت طلب کم ہے۔ کیونکہ جیہدے نال محبت ہوندی ہے، اوہدی ہر ادا اس نوں محب اپناندا ہے۔ سبحان اللہ۔ محبت کرنے والا شخص جس بندے نال محبت کردا ہے یا جس وی چیز نال محبت کردا ہے، اس دی ہر ادا نوں اپناندا ہے اور ہر اوہ کم کردا ہے جس دے اندر اس دا محبوب خوش ہووے، ہر اس کم توں بچدا ہے جس دے اندر اس دا محبوب ناراض ہو جاوے۔ اج ذکر میں تہاڈے سامنے ایہہ کرنا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی زندگی مبارکہ ساڈے واسطے بہترین نمونہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے، لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ سبحان اللہ۔ کہ یقیناً تہاڈے واسطے رسول اللہ دی زندگی دے اندر بہترین نمونہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا معمول مبارک کی ہوندا سی؟ رمضان المبارک دے اندر انسان نوں جس چیز دی فکر ہووے، اوہ اس دی طرف محنت زیادہ کردا ہے۔ مثلاً اج ساڈی فکراں الا ماشاءاللہ دنیاوی معاملات وچ بہت گہریاں نیں، اور دینی معاملات وچ یا تے فکر ہے ہی کوئی نہیں، اگر ہے وے تے اوہ سرسری ہے، اوہ بس جیہنوں پنجابی کہندے تردی تردی، ایہہ بس فکر ہے۔ جس بندے نوں رمضان المبارک دے اندر وی صرف ایہہ فکر لگی رہے کہ میں مال کتنا کمانا ہے، میں دیگر معاملات کس طرح کرنے نیں، اوہ بندہ رمضان المبارک دا کما حقہ حق ادا نہیں کر رہیا ہوندا۔ حالانکہ رمضان المبارک اوہ مہینہ ہے جیہڑا نیکیاں دا موسم بہار ہے۔ سبحان اللہ۔ جس وقت موسم بہار آوے، بندہ اس دی بہار توں لطف نہ اٹھائے، اوہ بندہ دانا اور عقل مند نہیں ہے۔ ایہہ اس دی حرمان نصیبی ہے۔ اسے طرح رمضان المبارک نیکیاں دا موسم بہار ہے۔ نیکیاں دا کس طرح ہے؟ کہ اس دے اندر نفل عبادت دا ثواب فرض دے برابر ملدا ہے۔ سبحان اللہ۔ اور فرض عبادت دا ثواب 70 فرضاں دے برابر مل رہیا وے۔ تے موسم بہار والا حساب ہے نا اس دے اندر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا معمول مبارک، حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ مفسرہ محدثہ ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ بنت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہما، آپ ارشاد فرماندیاں نیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا معمول مبارک رمضان المبارک دے وچ کی ہوندا سی؟ كان رسول الله صلى الله عليه وآله وسلم إذا دخل رمضان تغير لونه۔ سبحان اللہ۔ کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جس وقت رمضان المبارک دا مہینہ تشریف لے آوندا سی، حضور علیہ الصلوٰۃ والسلام دے چہرۂ انور دا رنگ تبدیل ہو جاندا سی۔ سبحان اللہ۔ وكثرت صلاته۔ سبحان اللہ۔ اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نفلی نماز دی کثرت کر دیندے سی۔ وابتهل في الدعاء۔ سبحان اللہ۔ رب دی بارگاہ وچ دعا کرن لگیاں بہت گڑگڑاندے سی۔ وأشفق منه۔ سبحان اللہ۔ اور اللہ تبارک و تعالیٰ کولوں ڈردے سی۔ حالانکہ انبیاء گناہاں توں معصوم نیں، پاک نیں، کسے قسم دا گناہ انہاں کولوں صادر نہیں ہو سکدا۔ سبحان اللہ۔ ایہہ ساڈا مسلماناں دا نظریہ ہے۔ انساناں وچ صرف انبیاء گناہاں توں پاک نیں یا فیر فرشتے پاک نیں۔ بقایا نبیاں توں علاوہ جتنے مقربین نیں، صحابہ کرام ہوون، اہل بیت اطہار ہوون، ازواج مطہرات ہوون، امہات المؤمنین ہوون، نبی کریم علیہ السلام دے شہزادے شہزادیاں ہوون، جو وی معاملات نیں، اوہ سارے گناہاں توں محفوظ نیں۔ معصوم صرف اور صرف انبیاء نیں۔ جیہڑی ذات معصوم ہے گناہاں توں، اوہ اتنی فکر کر رہے نیں کہ رمضان المبارک آیا ہے، چہرے دا رنگ تبدیل ہو رہیا ہے، نفلی نماز دی کثرت ہو رہی ہے، رب دی بارگاہ چ گڑگڑا کے دعا منگی جا رہی ہے، اسے طرح رب دا خوف اپنے اندر ظاہر کیتا جا رہیا وے۔ ایہہ چیزاں جس وقت نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے ذات اقدس وچ سانوں نظر آؤندیاں نیں، تے سانوں وی آپ دی سیرت تے عمل کردیاں ہویاں رمضان المبارک نوں اسے طرح گزارنا چاہیدا جس طرح نبی کریم علیہ الصلوٰۃ والسلام گزاردے سی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے معمول مبارک وچ ایہہ وی آؤندا ہے کہ آپ رمضان المبارک وچ پہلے دی نسبت زیادہ سخاوت کردے سی۔ رمضان المبارک وچ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام پہلے دی نسبت زیادہ قرآن پاک دی تلاوت کردے سی، قرآن پاک خود سندے سی۔ حضرت سیدنا جبرائیل امین علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام دے نال نبی کریم علیہ الصلوٰۃ والسلام قرآن پاک دا دور کردے سی۔ قرآن پاک سنایا، فیر کسے کولوں سننا، ایہنوں کہندے نیں دور کرنا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام تے اپنی امت نوں بہت کچھ درس دتے نیں، رمضان المبارک کس طرح گزارو، لیکن اج اسی مجموعی طور تے غافل ہاں۔ حضرت فیض عالم داتا گنج بخش سیدنا سید علی بن عثمان ہجویری رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ اپنی کتاب کشف المحجوب شریف دے اندر نقل فرماندے نیں کہ روزہ کھانے پینے اور خواہشات توں بچن دے نال نال ہر عضو نوں شریعت دی مخالفت توں بچانے دا نام ہے۔ سبحان اللہ۔ آپ فرماندے نیں، مینوں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا خواب وچ دیدار نصیب ہویا۔ سبحان اللہ۔ میں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوصنی، مینوں کوئی وصیت فرماؤ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، احبس حواسک، اپنے حواس خمسہ کنٹرول وچ رکھ۔ حواس خمسہ کیہنوں کہیا جاندا ہے؟ انسان دے چکھن دی طاقت، سنگھن دی طاقت، دیکھنے دی طاقت، سننے دی طاقت اور چھونے دی طاقت، انہاں نوں بولدے نیں حواس خمسہ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دا مطلب سی کہ اے بندے، اپنی زبان، اکھاں نوں، کناں نوں، ہتھاں نوں اور دیگر اعضاء نوں ہر قسم دے گناہواں توں محفوظ رکھ، فیر توں روزے دا حق ادا کیتا وے۔ تے اج اسی کی اے، زبان نال گناہ ہو رہے نیں، کسے دی غیبت ہو رہی ہے، گالم گلوچ ہو رہیا وے، چغل خوری ہو رہی ہے، دیگر معاملات نیں۔ کناں دے نال اسی گانے، باجے، فلماں، ڈرامے والے معاملات سننے آں۔ دین علماء کولوں سکھیا جاندا ہے۔ اینکراں کولوں دین نہیں سکھیا جاندا، کیونکہ ہر شعبے دا ماہر ہی اس شعبے نوں بہتر تے بیان کر سکدا ہے۔ سبحان اللہ۔ اگر کسے نے عمارت تعمیر کرنی ہے، اوہ کسے مستری کولوں تیار کروائے گا، سنیارے کول تے نہیں تیار کروائے گا۔ سونا بنوانا ہے، سنیارے کولے جائے گا، کسے دکاندار سبزی والے کول تے نہیں جائے گا۔ تے دین سکھنا ہے تے علماء کولوں سکھو نا، جیہڑے سارا سال بقایا رمضان المبارک توں علاوہ جو قسم دی بے حیائی تہانوں سکھا رہے ہوندے نیں، اوہ تہانوں دین سکھا رہے نیں۔ جس وقت تسی انہاں کولوں دین سکھو گے، اوہ خود بے پردہ عورتاں، خود میک اپ والیاں عورتاں، جس وقت ہر بندے کہنا ہے، اگر ایہہ دین ہے تے ایہہ تے ساڈے گھراں چ اگے وی موجود ہے، تے فیر برکتاں کتھوں آونیاں نیں؟ دین تے سکھیا جائے گا علماء کولوں، کہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے، فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون۔ اگر تہانوں علم نہیں تے علم والیاں کول جا کے سوال تے کر لو۔ لیکن ریاضی پڑھنی ہووے تے ریاضی the master تلاش کیتا جاندا ہے، میتھ پڑھنی ہووے تے میتھ the master تلاش ہو رہیا ہے، بیالوجی پڑھنی ہے تے بیالوجی the master تلاش ہو رہیا ہے، دین پڑھنا تے اینکر تلاش ہو رہے نیں۔ اس طرح دین نہیں سکھیا جائے گا، بلکہ فساد پیدا ہوئے گا۔ اللہ کریم سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفيقي إلا بالله۔